اچھا، کسے دے وڈھ کے پائی جاندے جی؟ پچھیا وا چودھری نوں، آپاں چوری نئیں کیتی، پچھیا چودھری نوں۔ نئیں، چوری کر وی لویں تے تیرا کدوں سارجنٹ والا مونہہ آ، چوراں والا ای مونہہ آ۔ ہیں؟ او تیرا بیڑا ترے، کھوتا کھادا، او کداں لتاں ماردا توں، کڈیا کلہنیا جیہا۔ او بھائی، او بھائی، کاہنوں اینا تتا ہوئی جاندے آ؟ ایتھے میرے کول آ جا، ٹھنڈا ہو جائیں گا۔ او کسے چیز دی کمی نئیں ہیگی اللہ دی رحمت نال۔ ہاں، سوائے شرم حیا توں، الو دے پٹھے۔ او تمیز نال رہ بھائی۔ اوئے مونہہ بند کر۔ اوئے میں اپنی تیویں نوں رات نوں تیرے نال کیویں ٹور دیواں؟ او توں غیر محرم بندہ ایں۔ چودھری صاحب، تسیں مینوں آرڈر لاؤ، ایہنوں میں ہنے گولی مار دیواں۔ او مینوں اک ایہہ نئیں سمجھ آؤندی، آ تھلے بیٹھا وا، ایہہ تہاڈیاں جتیاں دا دھیان رکھ رہیا کہ بیمار آ، ایہدی طبیعت خراب آ، کی گل آ ایہنوں؟ مینوں لئی ونج سجناں نال، تے ٹکٹاں دو لے لے، تے ٹکٹاں دو لے لے۔ لے بئی ملی خاں، اک مجھ لئی پٹھے لینے آ تے کنی دور تینوں آؤنا پے گیا۔ چلو، فیر کی آ، جانور رجنا چاہیدا وا۔ اپنی خیر آ، بھاویں سفر جنا مرضی ہووے، کیونکہ جیہدے جانور دے سر توں کھانا پینا، اوہدی سننیاں وی پیندیاں وا۔ اوہدے لئی پٹھے وڈھن لئی تینوں دنیا دے جیہڑی مرضی نکر تے جانا پوے، توں جانا وا۔ ایہہ پٹھے کتے امریکہ وی لگے ہوندے نا، تے میں اوتھوں وی وڈھ لیاؤنے سی مجھ دی خاطر۔ کیوں کہ ددھ خالص پین نوں لبھدا، گھیو گھر دا، لسی گھر دی، اک کھیت نئیں گھر دا۔ پٹھے لبھنے ای پیندے مینوں۔ کوئی نئیں، عنقریب اس مجھ نے جدوں کٹی دے دتی نا، تے اپنے کول دو مجھاں ہو جانیاں، 6 مہینیاں دے وچ مجھ تیار ہو جانی اے۔ تھوڑے جیہے ہن لے جانا، تھوڑے جیہے فیر لے جاؤں گا، تاکہ جیہدے ہیگے اوہنوں ایہہ نہ محسوس ہووے وی یکدم وڈھے گئے آ۔ بھورا بھورا کر کے وڈھیے، اوہدے وچ بندے نوں شک نئیں پیندا۔ تکھیاں ساہواں پائی جدائی، میں نئیں سہنی پل دی۔ لے پل پل ای کہی جانا، مینوں ایہہ نئیں پتا لگدا۔ کوئی نئیں، کدی نہ کدی تاں سنگر بناں گا ای۔ پر ایہہ آ کہ زندگی ایہہ سکون چ۔ او بھائی، اوئے آہ سڑک کدھر جاندی یار؟ ویرے، سڑک ایتھے ای رہندی آ۔ آہ 20 سال ہو گئے مینوں رہندیاں ایتھے، میں کتے نئیں دیکھیا سڑک کتے ایں نوں جان ڈئی ہووے، سڑک کتے ایں نوں جان ڈئی ہووے۔ ایتھے ای رہندی سڑک۔ او تیری پھپھی دی کڑی آ کہ ایتھے ای رہندی؟ آخر کسے پاسے تے آہ راہ جاندا ای آ، آخر بندہ ایدھروں آؤندا اے۔ تمیز نال گل کر۔ نئیں، ایہہ چ تمیز والی کیہڑی گل؟ میں ایہی پچھیا وی راہ کتھے جاندا بھائی۔ ایداں کہنا وی راہ کتھے جاندا، توں پچھیا سڑک کتھے جاندی، سڑک ایتھے ای رہندی آ۔ او سڑک نوں ای راہ کہندے آ بھائی۔ ہور بندہ کہندا نئیں راہو راہ پئی جا۔ آہ سڑک دا ای پچھنا بھاجی۔ او بھراوا، ایہہ سڑک تے ریڑھیاں لنگھدیاں، ڈھگے لنگھدے آ، بکریاں لنگھدیاں وا۔ او بھائی، جداں دی سڑک آ، آہی چیزاں لنگھنیاں، ہور ایتھوں جہاز لنگھن؟ نئیں نئیں، ایتھوں کتا بلا وی لنگھ جاندا۔ اوہ تاں میں ویکھن ڈیا لنگھدے پئے آ، لیکن گل ایہہ آ کہ ایہہ جاندی کتھے آ؟ او بھاجی، ایہہ ایتھے رہندی آ سڑک، لوکی لنگھدے وڑدے ایہدے اتوں۔ او بھائی، تیرے کولوں میں راہ پچھیا، توں میرے نال لڑی جاندے آ۔ او بھائی، توں جانا کتھے آ؟ میں دھپ سڑی جانا بھائی۔ دھپ سڑی جانا؟ ہاں جی۔ او اوتھے دھپے کھڑا آ، جتی لاہ جا، توں دھپ سڑی پہنچ جانا۔ جتی تے میں لاہ لینی آ جے توں ہن نہ منع ہویا وی۔ دس مسافر نوں توں کی گلاں کہنے آ؟ او توں مسافر آ؟ ہیں؟ مسافر آ توں؟ تے مسافر ای آں، ہور میں کی آں مطلب؟ اینا تاں بولی جان ڈیا توں۔ تے بولدا تاں ای آں کہ راہ پچھن ڈیا تے توں مینوں الٹ گل دا جواب دین ڈیا۔ تے یار، توں پیندی سٹ ایہہ پچھیا وی سڑک کتھے جاندی، توں راہ تاں نئیں پچھیا۔ توں کہہ بھائی آہ راہ کدھر جاندا، میں تینوں دساں وی اوہ چونک ول نوں جاندا۔ ایہہ سڑک نوں راہ کہندے، ہور ایہنوں کباڑ خانہ کہندے آ؟ او ایہنوں ای راہ کہندے بھائی۔ او جا یار، کاہتوں دماغ خراب کری جان ڈیا؟ نئیں، ہجے تیرا ہور ہونا وا۔ ہیں؟ ایہہ کی چکیا ای؟ تھری پیس آ، سوٹ آ بچیاں دے، دکھاؤن چلاں۔ نبینا واں؟ پٹھے آ۔ او پٹھے وی کئی طریقے ہوندے آ، سٹالا ہوندا وا، جوی ہوندی آ، کماد ہوندا وا، میں تاں پچھن ڈیا تینوں۔ اوئے آہ کیہڑے پٹھے آ بھائی؟ او بھائی، ایہہ مجھاں نوں پاؤن والے پٹھے آ، الو دے پٹھے۔ او تمیز نال رہ، توں کیوں اگوں فضول گل کردا بھائی؟ تینوں نئیں پتا پٹھے کیہڑے ہوندے آ؟ ایتھے کیچپ ڈلھی آ۔ مینوں ویسے ای توں کھییا جیہا لگیا، یا توں ویسے ای زنانی کولوں چنڈاں چُنڈاں کھا کے نکلیا واں۔ اوئے گل سن، ایہہ گلاں کسے ہور نوں کریں۔ او تینوں تمیز ای نئیں اگوں گل کرن دی۔ اس پنڈ دے رہن والے آں، سن لیا؟ تے پنڈ دے رہن والے تے پنڈ دے لنگھن والیاں نوں تمیز نال بلائی دا ہوندا۔ لنگھن والے نے لنگھن والا تے ہدایتی گل پچھے نا۔ او بھائی، تیری مت وجی وی کوئی تیرے کول راہ نئیں پچھ سکدا، توں تے سر ہونے آ میرے، ہیں؟ او جا یار۔ پہلوں توں کہنے ایتھوں غوطہ ریڑھیاں لنگھدیاں، ایتھوں انج لنگھدا، ایتھے کتے لنگھدے آ، ہیں؟ توں جواب ای پٹھا دین ڈیا مینوں۔ پتا نئیں کسے دے وڈھ کے لیایا پٹھے توں۔ اوئے آرام نال، اوئے کسے دے نئیں وڈھ کے لیایا، اپنے چودھری دے وڈھ کے لیایا واں۔ اچھا، تے کم آ کسے دا، تدی طبیعت ایداں دی آ۔ اوئے اوہ نئیں، ساڈے پنڈ دا چودھری آ، اوہدیاں پیلیاں چ وڈھ کے لیا، صرف مجھ لئی آ، پٹھے والی جگہ لینی آ۔ اچھا، کسے دے وڈھ کے پائی جاندے؟ پچھیا وا چودھری نوں، آپاں چوری نئیں کیتی، پچھیا چودھری نوں۔ نئیں، چوری کر وی لویں تے تیرا کدوں سارجنٹ والا مونہہ آ، چوراں والا ای مونہہ آ۔ جا جا، میٹر نہ شارٹ کر میرا۔ او تیرا میٹر لگا وا؟ اینا ہنیرا ہوندا ای نئیں جتھے میٹر لگا ہووے۔ توں مینوں لگدا کہ میرے کول ایتھے کجھ کھا کے جائیں گا۔ او کھانا پینا کی اے بھراوا، میں آہ پچھوں آہ ذرا پانی پیتا وا، اوہی ڈھڈ چ گڑوں گڑوں کرن دے، اگوں جا کے روٹی کھاواں گے جتھے جانا میں۔ ہن توں میرے کول جتیاں کھانیاں ایس گل توں؟ چل جا۔ اچھا، ایتھے جتیاں کھاندے تہاڈے چ؟ او چل جا، جا کم کر جا کے اپنا۔ اوئے آہ ہتھ مینوں کیوں لایا؟ ہیں؟ او تیرا بیڑا ترے، کھوتا کھادا، او کداں لتاں ماردا توں، کڈیا کلہنیا جیہا۔ چل۔ او تیرا بیڑا غرق ہو جے۔ A few moments later. او کی گل اے، اج بڑا موڈ خراب کیتا توں، ہیں؟ بس یار چودھری، تیرے ول آؤندیاں رستے دے وچ اک بندہ بڑا نحس جیہا ٹکر گیا۔ تیرے توں وی نحس ہے کوئی ویسے پنڈ وچ؟ او یار، اوہنے کھجا تا مینوں۔ تینوں؟ ہاں۔ او تینوں تاں ساری دیہاڑی پنڈ دے کتے وی کھجا دیندے نیں، تے بندے توں وی کھج گیا توں۔ ایہنوں لمے پایا ہویا وا، توں لک چ خارش کراؤنی، او اٹھا کے کرا لا۔ اوئے بھائی، تینوں پتا، ایہہ چودھری ایہی آ، اسیں کامے آں ایہدے۔ نئیں، ایہنوں منجی دے تھلے لمے پایا وا، تینوں ٹھڈے ماردا ایہہ۔ اوئے بس نا، اوداں جتھے نیند آؤندی سوں جاندا۔ ایہدا میں کھیتاں نوں پانی لاؤن بھیجاں نا، ہاں۔ اوتھے سوں جاندا۔ چودھری، کھلے چوں کڑک نئیں رہی ہن۔ کیہڑے؟ کھلا بدلا لا۔ نئیں بس یار۔ کنیاں کُ پنچایتاں نبیڑیں گا ہن؟ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کی حال آ جی؟ الو دے پٹھے، توں ایتھے وی اوئے؟ او توں اوتھے وی ٹکریا یا تیرے ورگا بندہ سی، پتا نئیں او کوئی۔ اوئے تمیز نال گل کریں اوئے۔ بھائی جی، کون او تسیں؟ او چودھری، آہ ای او بندہ جیہدی میں تینوں گل دسن ڈیا سی۔ جتھے توں کھجیا؟ او نحس جیہڑا ٹکریا رستے چ۔ او بھائی، توں ملنا کیہنوں آ؟ او کیہنا ملنا ایہنے؟ لڑن آیا ہونا، پنگے لین آیا ہونا، ہور کی آ؟ او بھائی، کی ہو گیا تینوں، ہیں؟ ایتھے وی کسے کول راہ پچھن ڈیا نا وی آہ سڑک کیں نوں جاندی، آہ سڑک کیں نوں جاندی۔ تے راہ پچھنا گناہ وا بھائی؟ توں تے سر ہوئی جانا ہر گل دے نال۔ جاہل آدمی، تینوں پچھنا ای نئیں آؤندا۔ کہی دا ہوندا، بھائی، ایہہ رستہ کدھر نوں جاندا وا؟ او پہلے ای بھائی تیرے متھے لگ کے 2.5 گھنٹے میں پنڈ چ کھجل ہوندا رہیا، مینوں گھر نئیں لبھن ڈیا، اتوں فیر توں ٹکر گیا۔ او بھائی، او بھائی، کاہنوں اینا تتا ہوئی جاندیاں؟ ایتھے میرے کول آ جا، ٹھنڈا ہو جائیں گا۔ بھائی، ایدھر ٹھنڈا تیرے کول کداں ہو جوں؟ توں کیہڑا ایتھے برف تے دوانا لایا بھائی؟ ہیں؟ عجیب گل کردے پنڈ دے بندے یار۔ او وی ہوا چل رہی ٹھنڈی ایتھے۔ لے تے میں گڈی اڈاؤن آیا ایتھے؟ او میں بھائی گھر لبھدا پھردا جتھے جانا۔ او بھائی، کیہنوں ملنا اے تے کیہدے نال، کیہنوں لبھدا پھردا؟ او بھائی، لبھنا تے ملنا کیہنوں آ؟ او پہلے ای متھے اوتھے وی لگ گیا تے ایتھے وی لگ گیا۔ او ذہن چوں نکل گیا میں آیا کدھر سی۔ ہیں؟ او توں گجنی آ؟ گجنی۔ وی تیرے بھل جانا توں۔ او کاکا، منڈیا، اینا گرم نئیں ہوئیدا ہوندا۔ او بہہ کے گل کر جیہڑی کرنی اے۔ او مہربانی بھائی، مہربانی۔ ہن دس، کیہنوں ملنا اے تے کدھر پھرن ڈیا توں؟ او بھائی، ملنا کیہنوں آ؟ ہاں۔ او میں ملنا چودھری گامے نوں۔ کیہنوں؟ اوہدا پچھدا پچھدا ایتھے تک آ گیا میں۔ چودھری گامے نوں؟ ہاں جی، ہاں جی۔ اچھا۔ آہی آ چودھری گاما بھاجی، آ لیلا نئیں بنھیا اسی۔ میں دس دیندا، میں تتا آں۔ میں تاں دسن ڈیا اوہنوں۔ او بلے، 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 او چودھری صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سیانیا نئیں مینوں۔ او جناب، میں تہاڈے سوہریاں دے پنڈوں آیا جی۔ سوہریاں دے پنڈوں؟ ببلو۔ او چودھری صاحب، پچھانن دی کوشش کرو، تہاڈا سالا آیا۔ اوئے بھائی، ایہہ چ غصہ کرن والی کوئی گل نئیں۔ او جیہڑا سوہریاں دے پنڈوں آوے نا، ہاں جی۔ او سالا ای ہوندا۔ بلے بلے، ہن ایہدے مطلب پنڈ ملن آوے، سارے سالے ہو گئے تہاڈے چودھری صاحب۔ او بہہ جا یار، بہہ جا۔ غصہ او نئیں کرن ڈیا، غصہ۔ او یار، آہ بندہ تھوڑا جیہا پرے کر دیویں نا مینوں، ایہدا ایتھے تک سیک آؤن ڈیا۔ بھراوا، توں کہیں گا اسی تھلے بہہ جاواں گے، کیونکہ ساڈے چودھری دا سالا واں توں۔ ہاں۔ سالا وی توں۔ میں چودھری صاحب، تہاڈے منڈے نوں کردا فون وی۔ او ٹھہر جا توں۔ ایڈا کاہلا، منڈے نوں فون کر دیویں توں۔ او مینوں اک ایہہ نئیں سمجھ آؤندی آ، تھلے بیٹھا وا، ایہہ تہاڈیاں جتیاں دا دھیان رکھ رہیا کہ بیمار آ، ایہدی طبیعت خراب آ، کی گل آ ایہنوں؟ او یار، ایہہ پٹھا ٹٹھا پا کے نا اپنے ڈنگراں نوں تیرا ساہ لے رہیا وا۔ اچھا، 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 اچھا۔ او پروہنیا، توں کاہتوں اینا گرم آ؟ ایتھے آ جا توں میری جگہ تے، آرام کر لا آ کے۔ او ایتھے آرام کرنا بڑا، ایتھے کتے ملٹی فوم آ، تھلے بہہ کے دھپڑ پوا لواں اپنے میں۔ اوئے حیا کر، او میری بیگم دے پنڈوں آیا ای، میرا سالا۔ بڑا بدتمیز سالا۔ آہ لازمی نال مرچ جیہی لاؤنی ہوندی چودھری؟ اوداں ای کہہ دے وی میرے سوہریاں دے پنڈوں آیا۔ اوئے بس جیہڑا سوہریاں دے پنڈوں آوے ہوندا ایہہ ای آ۔ اوئے اینا غصہ نہ کر، ایہہ دس کھانا پینا کی آ؟ ہر چیز تیرے سامنے تے لگ جانی ہونی۔ او کسے چیز دی کمی نئیں ہیگی اللہ دی رحمت نال۔ ہاں، سوائے شرم حیا توں، الو دے پٹھے۔ او تمیز نال رہ بھائی۔ او تیری میں زبان کھچ لینی، بعد چ تپڑ جلیاں، تپڑ جلیاں کردا پھریں گا، کسے نوں تیری سمجھ نئیں آؤنی۔ توں میرے نال اوتھے سڑک تے وی بدتمیزی کیتی، سن لیا؟ توں چودھری دا سالا نہ نا ہوندا، میں تینوں دس پتا دینا سی۔ میں تیرا حیا تاں کیتا کہ ایہدے بچیاں دا ماما واں توں۔ اوئے ماما تے ہو گیا، لیکن تینوں کاہدی ٹینشن آ؟ او بھائی، او بھائی، ملازم چ تے سالے چ کوئی فرق نئیں ہوندا، آ جا ایتھے میرے نال آ جا۔ بلے وکیلا، بلے وکیلا۔ او توں مور گھٹن ڈیا چودھری دے ایتھے بہہ کے۔ او یار چودھری، توں گل تھوڑی کردا ایں، زیادہ بھونکدے آ، خیر آ؟ او میں ایس لئی رکھے دوویں جانے۔ او بس کر چودھری، بس کر۔ اک تے توں آؤندے نوں مینوں سالا بنا لیا تے ایہناں نے بنا تا تیرے بچیاں دا ماما۔ او میں تے ساری عمر نانکی شک پورا کرن چ رہوں گا۔ بھئی میں چلا ای ایتھوں۔ اوئے بہہ جا بھائی، بہہ جا۔ اوئے اینی سکھر دپہرے تاں چور وی نئیں نکلدا تے توں کتھے چلا؟ او میری گل سن لا، میری بڈھی نے تاں میری لاہ پاہ کر دینی آ۔ تے میرے پنڈوں کوئی بندہ آیا، بلکہ میرا بھرا آیا، تے تسیں اوہنوں کھان پین توں بغیر ای ٹور دتا۔ اوئے املی۔ جی، جی۔ جا اٹھ، فٹافٹ کوئی ٹھنڈی جیہی لسی لے کے آ۔ او میں لعنت بھیجدا جے کوئی لسی منگاؤن ڈیا توں۔ اوئے۔ ایہدے ہتھاں چ تے فیر اوداں دی ہو جانی آ۔ اوئے اوہدے اگے تھوڑیاں لعنتاں پئیاں، توں ہور لعنتاں پائی جانا۔ میں تیرے سر چ اٹ مارنی آ۔ اوئے نا نا، کاہتوں مارن ڈیا اوہنوں؟ پاگلا، سوہرے دے پنڈ دا تاں کتا ماڑا نئیں ہوندا، اوہ تاں فیر ساڈے چودھری دا سالا وا۔ لے چودھری، تیرے سوہریاں دے پنڈ دا کتا سمجھ کے معاف کرتا میں ایہنوں۔ ہاں۔ اوئے آ چودھری واہوا ای سیانا توں پایا سرہانے اپنے۔ اوئے منہ بند کر لا مٹھیا، منہ بند کر لا۔ او کی ہو گیا تینوں؟ او تسلی نال مینوں دس، او کس کم آیا؟ او کھادا پیتا وی کچھ نئیں، توں اوداں اٹھ کے جان ڈیا۔ مینوں کھل کے گل دس، او پنڈ چوں جے کسے کول پیسے لینے آ تے مینوں دس، میں مٹھے نوں تیرے نال ٹور داں گا، او پیسے تینوں ہتھ چ پھڑا کے ٹرن گے۔ او نئیں چودھری، پیسیاں دی کوئی گل نئیں سی۔ اوئے اصل دے وچ میری بڈھی نے نا پنڈ پارلر کھولیا وا۔ اوئے اچھا، پارلر کھولیا تے فیر میں کی کراں؟ او چودھری صاحب، تسیں کچھ نئیں کرنا۔ اصل وچ اوہنے پارلر کھول کے نا تے نمبر دتا ہر بندے نوں میرا۔ ہیں، او جیہڑا کوئی آرڈر آؤنا ہوندا، اوہدے کولوں میں روپیہ 1000 لینا تے آرڈر بک کر لینا۔ اچھا۔ او ہن آ گیا اک ویاہ دا آرڈر چودھری۔ فیر؟ بھئی میں کہندا شابش وا کے دیہاڑی لگنی آ۔ لے تیرے نال تے تیری بڈھی غیرت مند آ، جیہڑی محنت وی کرن ڈئی آ، نمبر وی اپنا نئیں دتا اوہنے۔ اوئے آہ بندہ کداں چنڈ کھان والی گل کردا، ایہنوں تمیز ہیگی کہ نئیں؟ او گل تے سن لے پہلوں۔ ڈھولا لا پت، ڈھولا پت، ہاں۔ تے چودھری گل ایہہ آ، رولا ہن وچوں اس گل دا کہ اک ویاہ آ گیا پنڈ دے وچ۔ اوہناں نے 20,000 روپیہ مینوں پھڑا تا، میں ایڈوانس پا لیا جیب دے وچ۔ 20,000؟ ہاں جی، ویاہ دا، ووہٹی نوں تیار کرنا۔ اچھا، اچھا، اچھا۔ 5000 ہتھاں تے پھل پاؤن دے، لہدا مہندی دے۔ اچھا، اچھا، اچھا۔ اوہ تے جدوں عینی ٹائم آیا، ہن کل نوں ویاہ وا، رات نوں مہندی لاؤنی آ، تے بھرجائی تیری ہو گئی بیمار۔ ہائے۔ اچھا۔ بیگم میری منجے نال منجا ہو گئی آ۔ ہن میں سوچدا واں کہ تیری بڈھی وی پنڈ دے وچ پہلوں نا پارلر دا کم کردی سی چودھری۔ تے گل چودھری ایہہ آ، اوہ رات نوں اوہنوں تیار کرے گی۔ اچھا۔ دن چڑھدے آ روپیہ 10,000 تے تیری زنانی میں سویرے آ کے چھڈ جاؤں۔ اوئے منہ بند کر۔ اوئے میں اپنی تیویں نوں رات نوں تیرے نال کیویں ٹور دیواں؟ او توں غیر محرم بندہ ایں۔ چودھری صاحب، تسیں مینوں آرڈر لاؤ، ایہنوں میں ہنے گولی مار دیواں، پرچے میں آپے جھل لوں گا۔ او گولی تے وی ٹائم لگنا چودھری، توں مینوں آرڈر لا، میں تاں ڈانگاں مار مار کے تالو رنگ دینا ایہدا۔ او میں رضائی آں جیہڑی ڈانگاں مار کے سدھی کرنی یار، کی چودھری وقت نوں۔ او مینوں تے ایہہ سمجھ نئیں آؤندی، او دن ہوندا تے چلو میں اوہنوں موٹر سائیکل تے بٹھا کے لے جاندا تے شام نوں لے آؤندا، تے میں رات نوں کیویں ٹور دواں تیرے نال؟ او چودھری صاحب، میرا یقین کرو بھئی جھوٹے بندے تے لعنت آ جے میں جھوٹ بولدا ہوواں۔ اصل دے وچ ایہہ شادیاں براتاں ہن رات دا کم ای آ۔ ایہہ رات نوں دلہناں تیار ہوندیاں۔ بھئی اوہنے رات نوں اوہنوں تیار کرنا، دن چڑھدے نوں پیسے وی تے تیری زنانی میں چھڈ جانی آ۔ او چودھری، او قسماں کھان ڈیا وا، بھیج دے، نالے 10,000 روپیہ آ جاؤگا، تیری بڈھی دے وی کپڑے لیڑے بن جان گے۔ او منہ بند کر۔ او چودھری صاحب، دھی دھیانی دا مسئلہ کسے دی دا، تے میں چودھرانی نوں لے جانا موٹر سائیکل تے، میں ای لے جاؤں گا، میں ای لے آؤں گا۔ او ویری گڈ بھئی مٹھیا، بھئی دل خوش کرتا، بھئی 2000 تینوں وی دتا میں۔ لو۔ او اک منٹ ٹھہر جاؤ اوئے، منہ بند کرو، آپے فیصلے کری جاندے او۔ اک منٹ ذرا، میں اپنے سالے نوں فون کردا، چودھری تنویر نوں۔ اوہدے کولوں پتہ لگ جاندا، ددھ دا ددھ تے پانی دا پانی ہو جانا، تے بندہ کیسا اے، ایہدا کریکٹر کیسا پنڈ دے وچ۔ کرو، کرو فون اوہنوں، کہو مٹھا آؤن ڈیا، روٹی وی پکا دے۔ ہیلو، ہاں جی، وعلیکم السلام، کی حال آ؟ او مینوں ایہہ تے دس تنویر، او اک ببلو ناں دا بندہ آ، کہندا میں آیا پنڈوں، او کہندا میری بڈھی دا اوس پنڈ دے وچ پارلر آ تے، ہیں؟ اچھا، ہاں، ٹھیک، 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 اوکے، اوکے، خدا حافظ۔ چودھری صاحب، کی کہندا تہاڈا سالا؟ دس دینے آں کی کہندے آ۔ میں کراں تیاری؟ او میرے دا سالا کہندا پنڈ دے وچ پارلر ای کوئی نئیں گا۔ توں کیہڑے پارلر دیاں گلاں کردا؟ ہن ایہنوں او فراڈ کردا۔ اوئے، اوئے۔